اللہ نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا نوجوانوں ماں دی قدر انہوں آؤں گی جدی ماں ٹر جائے جدہ باپ ٹر جائے ماں تے باپ دی قدر پچھنی ہوئے نا چھوٹی عید گزری تے بڑی آمن والی ہے عید والے دن ویکھو سارا زمانہ نوے کپڑے پا کے خوشیاں منادا ہوئے گا پر جنہ دیا ماما ٹر گئی ہیں نا وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں جاندے وہ قبرستان جاندے نے سارا زمانہ عید منادا ہوتا ہے تے کوئی ماں دی قبر تے بیٹھ کے روندہ ہوتا ہے کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندہ ہوتا ہے وہ جڑے قبرستان عید والے دن روندے ہوندے نا انہاں نو پچھ ماں کیے انہاں نو پچھ باپ کیے میری ملت نوجوانوں اوے ماں پہ قبرستان ٹر جاوان تے انج لگدا جویں ساریاں خوشیاں قبرستان ٹر گئیاں نے انہاں نو پچھ ماں کیے جنہ دی ٹر گئی ہے عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ماما والے اے ماما والے ماما دیکھ لیں فریاد لیں جاندے پر موہیاں ماما والے رو رو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أن اشكر لي ولوالديك وإليه المصير قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر مشاخ اعظام علماء کرام ناتخانہ نشیر لسام معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین و سامعات اجدہ پاکیزہ اجتماع بسلسلہ ختم قل شریف اور ختم دسواں شریف ساڑھے انتہائی معزز و محترم جناب چودھری محمد آصف سپرا صاحب
اور انہوں نے برادر جناب عزیزم محمد کاشف سفرا صاحب، محمد آسم سفرا صاحب، انہا دی والدہ مرحومہ مغفورہ دے سال ثواب دے سلسلے میں اور آپ باب حاضرہ دعا ہے کہ رب تعالیٰ اپنے محبوب کریم علیہ السلام دے والدین دا صدقہ مرحومہ دے درجات دی بلندی فرمائے، اور حضور دی غار سور چ گزرن والی راتاں دا صدقہ اللہ مرحومہ دیاں قبر دیاں راتاں منور فرمائے۔ وقت دی قلت میں بات بلا تمہید شروع کر رہے ہیں۔ قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ دا جز پڑھے، رب تعالیٰ نے ارشاد فرمایا انشکر لی ولی والدی۔ علماء نے فرمایا کہ قرآن مجید فرقان حمید کے اندر 3 آیات ایسیاں نے کہ ان آیات ایک حصے تے عمل کیتا جائے، دوسرے حصے تے عمل نہ کیتا جائے، تو اللہ فرماتا ہے کہ جس حصے تے عمل کیتا ہے میں وہ بھی قبول نہیں کردا۔ پہلی آیت مبارکہ اللہ نے ارشاد فرمایا اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ، فرمایا نماز قائم کرو اور زکوٰۃ ادا کرو۔ اگر کوئی نماز تے 5 وقتہ پڑھے مگر معاذ اللہ زکوٰۃ دا منکر ہو جائے تو اللہ فرماندا ہے کہ مینوں تیرے سجدے دی لوڑ ہی کوئی نہیں۔ اور اگر کوئی 5 وقتہ نماز تے پڑھے مگر زکوٰۃ دا منکر ہو جائے تو رب فرماندا ہے کہ مینوں تیرے سجدے دی لوڑ نہیں، اور اگر مال دے وے تو اللہ فرماندا ہے کہ مینوں تیرے مال دی لوڑ کوئی نہیں۔ دوسری آیت مبارکہ فرمایا اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ، فرمایا نماز ادا کرو زکوٰۃ ادا کرو۔ دوسرا فرمایا اطیعوا اللہ واطیعوا الرسول لعلکم ترحمون، فرمایا اللہ دی بھی اطاعت کرو تے رسول بھی اطاعت کرو۔ اگر کوئی اللہ نو مننے مگر مصطفیٰ کریم دا منکر ہو جائے تو اللہ فرماتا مینوں تیری عبادت دی لوڑ ہی کوئی نہیں۔ اور تیسری آیت مبارکہ فرمایا انشکر لی ولی والدیک، فرمایا میرا بھی شکر ادا کرو تے ماں باپ دا بھی شکر ادا کرو۔ اگر کوئی اللہ دا تے شکر ادا کرے او دی عبادت کرے مگر ماں باپ دا منکر ہو جائے تو اللہ فرماتا کہ میں اپنا کیتا شکر بھی قبول نہیں کرتا۔ قرآن مجید فرقان حمید اندر اللہ جگہ جگہ فرما رہے وبالوالدین احسانا، کدھرے فرما رہے انشکر لی ولی والدیک، یعنی اپنے ذکر دے نال ہی رب ماں باپ دا ذکر کر دے۔ محمد آصف سفرا صاحب نے انہاں دے برادران نے اپنی ماں دی بڑی خدمت کی تھی۔ اسی سارے اپنے والدین دے خدمت گزار بیٹھے ہاں تے پتر اپنے ماں باپ دی خدمت کر کے کیا یہ کہہ سکتا ہے کہ امی ابو جی آ جڑا میں تہاڈے پاؤں دبائے نے یہ میں تہاڈے تے احسان کیتا ہے؟ کیا یہ جو ہوندہ ہے کہ اولاد اپنے ماں یا باپ دا علاج کروا کے کہے کہ میں امی جی ابو جی تہاڈے تے احسان کیتا ہے؟ اور کیا اولاد اپنے ماں باپ تے کوئی احسان ہوندہ ہے؟ اگر نہیں ہوتا تو رب قرآن چ بار بار کیوں فرما رہے وبالوالدین احسانا وبالوالدین احسانا وبالوالدین احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ کیڑا احسان ہے جڑا ماں تے باپ تے اپنی اولاد دا ہوندا ہے؟ ایک نوجوان اپنی کندھے تے مائی وڈیری بٹھا کے کعبے دا طواف کرے، اس نوجوان نو کسے دسیا کہ آ جڑے بابا جی تے طواف کعبہ کر رہے ہیں نبی کریم دے صحابی نے، حبر الامہ، اس امت دے سب تو بڑے عالم او عبداللہ بن عباس جڑا قرآن مجید دا پہلا مفسر تے ترجمان القرآن ہے، جتے بارے مولا علی فرما دینے کہ جدو قرآن دی تفسیر کر دے تو انج لگ دے جویں باریک کپڑے پیچھے چھپ کے خدا دے راز پہ ویکھ دے۔ اس نوجوان نو خیال آیا کہ بڑے فقیہ صحابی نے مسئلہ پوچھ لواں، انہیں عرض کی تھی حضور آ جڑی کندھیاں تے مائی بیٹھی اے میری ماں ہے، میرا گھر مکے تو 6 میل دور ہے، آج میں گھر آیا تو میری امی نے فرمایا بیٹا میرا دل کرتا میں طواف کعبہ کر کے آواں، تو میں اپنی ماں نو کندھے تے بٹھا کے عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا جنہاں تے گوشت دا ٹکڑا رکھیے تے او بھی کباب بن جائے، تو 6 میل سفر کر کے آیا، اپنی ماں نو کندھے تے بٹھا کے کعبے دا طواف کروا رہا تے مسئلہ پوچھنا ہے کہ آج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا؟ حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا کیا ماں دے سارے حق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی تھی جی حضور میں ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں۔ فرمایا سن میرا فتوہ، فرمایا تینوں جنم دے من لگیا جڑی تکلیف دے لمحات تیری ماں تے گزرے سانا انہاں لمحیاں چک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔
ماں دے سارے حق کون ادا کرے ماں دے احسان کون کرے انہاں دے تے ایک لمحے دا بدلہ ادا نہیں ہو سکدا تو ماں باپ دے احسان کون کرے پھر اب قرآن چ کیوں کہندا وبالوالدین احسانا پڑھے لکھے باپ تشریف فرماؤ اصل چ قرآن چ رب نے اصول بنا دیتا کہ حل جزاء الاحسان الا الاحسان اللہ فرماندا احسان دا بدلہ صرف احسان ہے عربی دے اندر کہندے نے کہ الانسان عبد الاحسان انسان احسان دا غلام ہوتا ہے کوئی احسان کرے تو انسان ساری زندگی دا غلام بن جاتا ہے کہ انہیں احسان کیتا سی اللہ دے رسول تو بعد انسان ہوتے سب تو زیادہ احسان یاو دی ماں دے نے تے یاو دے باپ دے نے تے اللہ فرماتا جڑے بچپن تو تیرے تے احسان تیری ماں تے باپ نے کیتے انہاں دے بدلے چ تو بھی احسان کریا کر تے احسان کر کے جتلاویں نا کیونکہ تیرا کوئی احسان نہیں تو تے اجے ماں باپ دے احسان دے بدلے پہ ادا کرنا نہ بدلے ادا ہونے تے نہ اولاد دا ماں پہ تے کوئی احسان ہونا آؤ میں قرآن مجید دی آیات پڑھا کہ اللہ قرآن پاک کہ ماں باپ دا کیویں ذکر فرما دے ایک باری سارے سبحان اللہ کہو گے بھائی میں نے پتا تسی چودھری بندے بیٹھے ہوتے چودھری بندے کو سبحان اللہ کلوانی بہت اوکھی ہوندی ہے پر اصل چودھری وہ ہوندا جڑا کملی والے دا فقیر ہوئے تو سبحان اللہ کہن چکادہ شرمانا ایک باری سبحان اللہ فرماؤ تو میں تقریر دا آغاز کران جی میں زیادہ دیر سما خراشی نہیں کرنے 5 منٹ گفتگو بس اللہ نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ قرآن مجید میں 4 آیات مختلف مقامات تو پڑھیاں ان 4 آیات سے اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں کے اپنے باپ کے احسان کرو نوجوانوں ماں دی قدر انہوں آؤں گی جدی ماں ٹر جاؤ جدہ باپ ٹر جائے ماں تے باپ دی قدر کچھ نہیں ہوئے نا چھوٹی عید گزری تے بڑی آمن والی ہے عید والے دن ویکھو سارا زمانہ نوے کپڑے پا کے خوشیاں منادا ہوئے گا پر جنہ دیا ماما ٹر گئی ہیں نا وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں جاندے وہ قبرستان جاندے نے سارا زمانہ عید منادا ہوتا ہے تے کوئی ماں دی قبر تے بیٹھ کے روندا ہوتا ہے کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندا ہوتا ہے وہ جڑے قبرستان عید والے دن روندے ہوندے نا انہاں نو پوچھ ماں کیے انہاں نو پوچھ باپ کیے میری ملت نوجوانوں اوے ماں پہ قبرستان ٹر جاواں تے انج لگدا جویں ساری خوشیاں قبرستان ٹر گئیاں نے انہاں نو پوچھ ماں کیے جنہ دی ٹر گئی ہے آر پہ گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ماما والے اے ماما والے ماما دیکھ لیں فریاد لیں جاندے پر موہیاں ماما والے رو رو آگے چھپے کر جاندے موہیاں ماما والے رو رو آگے سارے بول کے نعرے تکبیر جی اگے فرما رہے سن حالات جنگ دے نے دعا کرو متھے تے پتھر ماریا سیرت نگار لکھتے ہیں کہ خون نکلیا نبی کریم روندے روندے کعبے دے اندر آ گئے تے کعبے والے میں کہتے نبی پاک فرماتے ہیں انما اشکو بسی و حزنی اللہ رو کے کہنے لگے دکھ یا ماں نو سنائی دینا تے یا پیو نو سنائی دینا میری ماں بھی کوئی نہیں تے باپ بھی کوئی نہیں تے کعبے والے میں تینوں دکھڑے سنانا ہے سورہ دن نبی پاک کعبے دے سامنے بیٹھ کے روندے رہے تے کعبے والے ویکھدے رہے ادھر شام دا ویلا تے چاچا میر حمزہ شکار کر کے جا رہے نوکرانی کھانا رکھ دی رون لگ
کہنے لگی ہے جو کعبے کو گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے دا خون کھولیا پوچھا کیوں روندا ہے کہنے لگی سنے ابو جہل نے مارے ہے چاچے دا خون کھولیا تے جا کے ابو جہل دے سر چ کمان ماری او دا سر پھاڑ کے کعبے چ آ گئے کملی والے پہ روندے سن پھڑ کے تے بازو اٹھا کے سونے نو سینے لا کے کہنے لگے بھتیجیا چپ کر جا میں تیرا بدلہ لے آیا راوی لکھدا نبی کریم نے چاچے دے بازو چھڑا دیتے تے چھڑا کے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے میرا باپ زندہ ہوتا نا تے لوگ یتیم سمجھ کے نہ مار دے اج کدے محمد دی ماں دی نہ ہوئی یہ جو نکرا چ کلیاں بہ کے نہ رودا پر اج ماں کوئی نہیں نا اس واسطے میں کلا پیا رونا میری ملت دے نوجوانوں ماما ٹر جاون نا باپ ٹر جاون پتہ نہیں لگدا انسان اپنے دکھ کنوں سناوے میری ملت دے نوجوانوں ماں کائنات کی ایسی عظیم ہستی پتہ نہیں رب نے ماں دا دل کیڑی مٹی دے نال بنایا میرے تے تواڈے سیال کوٹ دے بہت بڑے خطیب گزرے نے حضرت علامہ مولانا محمد یوسف سیال کوٹی رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں جب میں جلسے سے تقریر کرے جانا نا کہ لوگ اشتہارات میں میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبی فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی سیال کوٹی دامت برکاتہ مولانیہ فرماتے لوگ میرا اتنا بڑا نام لکھ دینے پر میرے کلے کے ٹھنڈ نہیں ڈالتی جدو اتی رات میں جلسہ مقافی کر جاوانا تو میرے جوان پتر سوتے ہوئے تو میری وڈیری دی ماں جا بجا تو سکتے کور کے جائے پتر اتی رات میں بھی کرنا نہ ہوئے تے ماں دروازے چ بیٹھ کے اڑیکھا کر دی باپ بھی سو جائے بہنا بھی سو جاون بیٹیاں تے بیٹے بھی سو جاون ماں جاگ دی ہوندی ہے مولانا یوسف فرماتے اتی رات میں گھر جا کے اج میں دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز آندی ہے کہ جوشبا آ گیا نہیں سمجھے بعض لوگ حضرت صاحب کے حضور کہتے ہیں پر او جی گھر چ ماں نہ او ان پڑھ بھی ہے تے پینڈو بھی ہے تے سادی بھی ہے او سمائی نو لفظ میں یوسف کہنا نہیں ہوگا او یوسف کہنا بھی نہیں ہوگا پر پیار نہ کہنے کہ یوسفا آگے فرماتے سر پتہ نہیں کیڑے پیار نہ اتی رات میں یوسف کہنی کلے کی ٹھنڈ پا دیتی ہے تینو چیما جٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب فٹ صاحب ملک صاحب چودھری صاحب کہنے والے زمانے چ لکھنا بھی ہون گے پر او جڑا تینو پڑھو تے مٹھو کہہ کے ماں بلا دی کہ ماں ٹر گئی پھر رات رو سرانے چ سر دے کے رویا کرے گا کوئی کون جو بلاوے جی میں میری ماں بلاتی سی کوئی کون جو پیار کرے جی میں ابو جی کر دے سان پر اینا برکت کوئی ہووے تے کرے نا کوئی ہووے تے کرے نا آج بیگڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں پاؤ مدلے سر نگا ہووے ویر مرن کنڈ خالی اے ماوا باجے محمد بخشاؤ یہ کون کرے رکھوالی بھائی ماوا باجے محمد بخشاؤ یہ کون کرے رکھوالی میں نتیجے کے مطالعے کے مطابق نبوت صحابیت تو بعد اگر کسی کو مقام سے مرتبہ ملے تو ماں بھی دعا کرے میں کہنا ہے چاہنا کہ ماں دعا کرے تو پتر نبی نہیں بن سکتا ماں دعا کرے تو پتر صحابی نہیں بن سکتا اس تو بعد جتنے بھی مرتبے نے انہاں جب تک ماں دی دعا شامل ہوئے انسان کو مرتبہ نہیں ملتا دو مثالہ سن لو اتنے زمانے کے ولی نے مرکز غور کیا جے اے محفل کے نعرے لگ دے اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید جاؤ جا کے بات پتر بابے فرید کو پوچھو بابا فرید ولی تے بڑے نے پر نعرے تیرے کیوں لگ دے آج بھی فرید کی خبر جو آواز آبے کی بھلا ہوئے میری ماں دا او ماں جنہیں بچپن جاکیا فریدہ نماز پڑھیا کر آکھے آمین نماز پڑھیے تھی میرے دے ماں نمازہ سے انہوں شکر بڑی پسند دے امین نے فرما پتر نماز پڑھیے نا تو شکر دے اذان دی آواز آئی تھی آکھے آمین نماز پڑھیے امین نے فرما تو وضو کر دے نا مسلح بچھاواں ایڈی سیانی ماں انہیں شکر
دی کوئی بنا کے مسلح دے نیچے رکھ دیتی نماز پڑھ کے نا تے فرید پوچھتے نے امی شکر تے نہیں ملی امی فرمان لگی پتر جو نماز پڑھیے شکر مسلح دے نیچے رکھ دے مسلح اٹھایا شکر دی پوری نکلی کھاتی لطف آیا اگلی اذان دی آواز آئی پھر آکھیا امی نماز پڑھیے امی نے فرمایا تو وضو کرنا مسلح بچھاواں پھر پوری بنا کے مسلح دے نیچے رکھی اس ماں دی عظمت نو کروڑا سلام جنہیں شکر دی پڑیاں کھلا کے پتر نمازی بنا لیا بابا فرید جب نمازی ہو گئے تو پکے نمازی ہو گئے رمضان شریف آیا نا تے مسجد بھر گئی نا اج کچھے گئے ہو نمازی یہ دا مطلب ہے پکے نہیں سن کچھے سن نا میرے کو بابا جی فرمان دے سن پتر ساڈے دور مسجد کچھے ہوندی سن نمازی پڑے پکے ہوندے سن ان مسجد پکے تے نمازی کچھے ہو گئے او بابا فرید پکے نمازی ہو گئے ایک دن پارو کھیڑ کے آئے تے آپ مصلی بچھا کے نماز پڑھ لگے اما بے کے کہہ لگی وے فرید وے پتر وضو تے کر لے اس کے دی امی وضو پارو کر کے آیا اینا کہہ کے فرید نے نماز دے نیت کر لی ادھر فرید نے مصلی بچھایا تو ادھر کمرے کو ماں نے بھی بچھا لیا اما سجدے جڑو کے کہنے لگی یا اللہ جمع دی عزت رہ جائے اج شکر نہ ملی فرید کا دل ٹوٹ جائے گا عرض کی دی اللہ اج ماں دی اللہ جا رکھنی آنی عرض کی دی اللہ کدھر میرا فرید بے نمازی نہ ہو جائے اس جتنا اما نے سجدے جڑو کے دعا کی تھی ادھر فرید نے سلام پھیرے آؤ مسلح چکیا نیچے شکر کا دریا پہ چل گئے عرض کی دی اما جی آتی ہے اما سمجھی اور شکر کوئی نہیں اما نے آتے بیٹھا دریا پہ چل جائے سیدھے لا کے مچھا چم کے فرمان لگیاں بے فریدہ اگے میں رکھ دی رہی ہاں آجیوں نہ رکھی آج سائیہ نے آپ رکھیے پتہ لگیا پاوے فرید ہی ہوئے پیچھے تو آمہ مہدیاں سوالہ والے ہو گلو چک والے ہو قرب جوار تو آمن والے ہو میں نو تو یاد آتی ہو بخار شہر دی ماں نوجوان بچی دی شادی ہوئی ہر ماں دی طرح انہیں کی اصلی کی ربا کدے پتر دے ہوئے نا جڑے ماما نے چھڑکا مار لیں گے نا تو انہوں پتہ ہی نہیں تیرے آمن تو پہلے تیری ماں نے تیرے من پیار کیا تھا تو تیرے آیا بھی نہیں سے دنیا دے تیری ماں تیرے من اودو پیار کر دی سی تے ماں کہتی سی میں نوئی کو پتر دے دے کدے درباراں تے جاندی کدے جا کے وظیفے مانگ دی وہ کدے طبیب کہن دی کدے ڈاکٹر کول جاندی کیوں ایک پتر دے دے یعنی پتر جے دنیا تے آوندا بھی نہیں تے ماں نوں دے نال پہلے پیار ہو جاندا ہے کیڑا کائنات دے اندر اتنا پیار کرن والی ہستی ماں جی مسئلہ ماں بخارا شہر دی نوجوان بچی دی شادی ہوئی تے عرض کر دیا کدے پتر دے گا نا تے نام محمد رکھا گے تے تیرے محمد دین دا علی بناوا گے اللہ بڑا سونا جا لال دیتا نوجوانوں بچہ جو پلتا ہے ماں دیا صدرہ جوان ہو دیا جاتی ہیں ایک دن بچہ جو ٹورن پھرن دے قابل ہویا تے ماں حیران ہوگی پتر ٹھوکرا کھا کھا کے ڈگ دے ماں نو خیال آیا ڈگ دیتے سارے نے ایک بہت ہی ڈگ دے ماں نے غور کیا تے کلیجہ کب گیا کہ بچہ ہے تے دنیا تے آ گیا پر اکھاں چ نور کوئی نہیں پتر نبینا ہو گیا پتر پیدائشی نبینا ہے سجدے کرو کے کہنے لگی میں دانشی مدیا میں تے مدیا سی پتر دے میں گا نبی دے دین دیالی بناواں گی جگ دا سہارا بنے گا اتیاپ لوگوں دا محتاج ٹھکرا کھاؤں کے ڈگدا رہے گا اما سجدے کرو کے کہنے لگی اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی تیرے محمد اکھا دا نور دے دے رو دے ماں دی سجدے جی اکھ لگ گئی ایک سونا جا بابا خواب جی آیا فرمایا بیٹی سر چک لائے اللہ نے تیرے پتر دی اکھا دا نور دے دیتا ہی پوچھیا بابا جی تسی کون ہو فرمایا اللہ
پیران نے پیر نے نا ہر پیر دا اس سال بعد منایا جاتا ہے غوث کی یارویں ہر جمعرات منائی جاتی ہے ایڈا بڑا پیر ہے کہ 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی ہے 15 سال لگاتار ہر رات ایک پاؤں پہ کھلو کے پورا قرآن پڑھے 15 سال ہر رات ایک پاؤں پہ کھلو کے پورا قرآن پڑھیا پر جدو پوچھیا کہ نا غوث پاک کے میں بڑھے ہوں تے نا بابے نے 40 سال کا ذکر کیتا تے نا 15 سال دی تلاوت کا ذکر کیتا پوچھا غوث پاک کے میں بڑھے ہوں فرمایا امی نے آکھیا سی عبدالقادر جھوٹ نہ بولے میں نہیں بولے اسے گل نے منو غوث پاک بنا دیتا ہے پتہ چلیا پاوے غوث پاک ہی ہوئے پیچھے دعاواں ماں دیاں پاوے سلطان بہو دی سیرت پڑھ کے دیکھ لو پیچھے دعاواں ماں دیاں بابے فرید دی سیرت پڑھ کے دیکھ لو پیچھے دعاواں ماں دیاں داتا صاحب دی سیرت دی کوئی کتاب پڑھ کے دیکھ لو پیچھے دعاواں ماں دیاں مینوں 25 سال ہو گئے خطابت کر دیا اس 25 سالہ دور خطابت دے اندر میں امریکہ یورپ یورپ انگلینڈ جاپان ایشیا عرب ساری دنیا پھر چکے میں جس بھی عظمت والے بندے نو ملے نا عظمت والے نو اپنے شعبے دے عظمت والے سفرا صاحب تسی اپنے شعبے دے عظمت والے لوگ بیٹھے ہو اے اولے کر کے کسی اپنے ساتھی نو پوچھ لو یہ مقام کتھوں لیے میں جدوں کسی عظمت والے نو پوچھیا نا یہ مقام کتھوں لیے انہیں مینوں 3 گلاں چوں ایک گل ضرور آکھی ہے یا انہیں مینوں آکھیا میری ماں دی دعا ہے یا انہیں مینوں آکھیا میرے ابو دی دعا ہے تے یا انہیں مینوں آکھیا میرے مرشد دی دعا ہے عظمت والے نو دعاواں نال عظمتاں ملدیاں کوئی اپنے بل بوتے تے عظمت نہیں پاندا پیچھے کسی نہ کسی بابے دی دعا ہوندی ہے کسی مائی دی دعا ہوندی ہے پھر مقام ملدے نے عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ٹر گئے نے دلدار دلا دے پتنوں چکے محراواں اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جد یاراں اے ماں مرے پہ ماں پہ مکدے پیر مرن بیڑا بیلا اے پاؤں مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ میں لاؤں بھائی باپ مرے باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤں لاہور بیریا ٹاؤنیا ڈی ایچ اے وچ جد کول 10 مرلے دا پلاٹ ہوئے نا تے ساڈے پنڈ دے لوگ کہندے نے کہ بندہ بڑا امیر ہے کروڑاں پتی ہے جد کول بیریا ٹاؤن تے 10 مرلے دا پلاٹ ہے او جد کول دنیا تے 10 مرلے دا پلاٹ ہوئے بندہ بڑا امیر ہوندا ہے او مائی کنی امیر ہے جدے قدمہ تھلے ساری رب دی جنت ہے جدے قدمہ تھلے ساری جنت ہوئے او ساڑی ماں کنی امیر ہے پر بلو چک والے کدے غور کیتا جے او جدے قدمہ تھلے جنتی ایڈی امیر مائی ساری زندگی کپڑے ساڑے ابو دے دوے جتی ساڑے ابو دی پالش کرے روٹیاں ساڑے ابو دیاں پکاوے میں نو سچی دس ایڈی امیر مائی جڑے بابے دی خدمت زندگی گزار دے دی وہ بابے دی کنی کشان ہوئے گی وہ جدیاں ماں میں نوکریاں کرے اس باپ دی کنی کشان ہے اولاد دی جنت ماں کو لے تے ماں دی جنت باپ کو لے تو اولاد والے ہو اپنے ماں باپ دا ادب تے احترام کرو تاکہ توڑیاں اولاداں توڑا ادب کرن حضرت ثابت بنانی بہت بڑے تابعی گزرے نے حضرت انس بن مالک دے شاگرد نے فرماندے نے میں ویکھیا چوک وچ ایک نوجوان اپنے بڈھے باپ نو پیا مارے لوگ نو لان تان پہ کردے نے بڈھے باپ نو مارنا ہے تے باپ رو رو کے آکھے او میرے پتر نو کچھ نہ آکھیو دا قصور کوئی نہیں لوگ کہندے نے جوان پتر تو مار کھانا ہے
تے انہوں کہن بھی کچھ نہیں دیندہ تے بابا کہنے لگا میرے پتر دا قصور نہیں اسے چوک وچ کدے میں بھی اپنے ابے نو ماردا ہوندا سا اج میرا پتر مینوں اوتھے پیا ماردا ہے جے تسی چاہندے اولاد ادب کرے اپنی اولاد دے سامنے اپنی ماں تے باپ دا ادب کرو صبح اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم میں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کرنا جا اس دن پورے زمانے چ تیری کنڈ کوئی نہ لا سکے گا سویرے اٹھ کے ماں دے قدم تے باپ دے ہاتھ دا بوسہ لیا کرو نبی پاک دے والدین دا صدقہ اللہ کریم بھائی آصف سپرا کاشف شاہ کاشف سپرا صاحب عاصم سپرا صاحب ان تمام برادران دی اللہ والدہ اور والد گرامی دا درجات دی بلندی فرمائے انہوں دی قبور تے اللہ اپنی خاص رحمتہ دا نزول فرمائے جنہ دے ماپے زندہ نے اللہ سے تو عافیت والی زندگی تے جنہ دے ٹر کے رب انہوں دی قبرہ منور فرمائے آمین